بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو دی ساتھیو، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر جمعۃ المبارک پڑھن واسطے
خطبہ شروع ہون تو پہلو مسجد آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والے واسطے رکھے نے ساڑھے ساریاں دے نصیب دے اندر فرما، اور جڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے، مولا کریم سانو ساریاں نو ہی دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیوں، اصل تے زندگی عمل والی زندگی ہے نا، زندگی بندہ عمل والی بناوے تے کچھ گل باندھی ہے، جے زندگی چ عمل نہ ہوئے تے زندگی دا ککھ فائدہ نہیں ہوندا، اور قیامت والے دن بھی اس بندے دی زندگی دا مل پینا ہے جڑے بندے دی زندگی دے اندر دین علم عملی طور تے موجود ہویا۔ جے دین بھی ہے، علم بھی ہے، سب کچھ کول ہے، پر عمل کوئی نہیں نہ بندہ کردا، اللہ ذوالجلال دی قسمیں انہوں ککھ فائدہ نہیں جو ہونا۔ اللہ عمل والی زندگی بنان دی توفیق عطا فرمائے۔ بھائیوں، قیامت دا دن بڑا سخت دن ہونا ہے۔ پچھلے جمعے میں تواڈے سامنے قیامت دیاں نشانیاں دے حوالے نال گفتگو کیتی، اور قیامت دا دن بہت ہی سخت دن ہے۔ تانوں پتہ ہے اس دن اللہ سبحانہ و تعالیٰ دی اجازت تو بغیر کوئی دم نہیں مار سکے گا، حتیٰ کہ کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اونی دیر تک اللہ پاک نے پیران دا سان نہیں کڈن دینا جنی دیر تک بندہ 50 سوالاں دے جواب نہ دے لائے گا۔ بندہ کھڑا ہوندا ہے نا، کھڑا تھک گیا، ایک پیر دا سا کڈ لیندا ہے، پھر دوسرے پیر تے پار پا لیندا ہے، یعنی کہ تھوڑی جنی تھکاوٹ دور ہو جائے گی۔ پر قیامت والے دن یہ بھی معاملہ بندے نوں نہیں کرن دی اجازت ہوئے گی جنی دیر بندہ 50 سوالاں دے جواب نہ دے رہا ہے، یعنی کہ اتنا سخت دن ہوئے گا۔ اللہ پاک ان دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ تے لوگ پسینے دے اندر شرابور ہوں گے، پسینے دے اندر ڈبکیاں کھا رہے ہوں گے۔ مومن بندیاں نوں بھی تھوڑا تھوڑا پسینہ ضرور آیا ہوئے گا۔ مومن بندیاں نوں او دن ہی ایڈا سخت ہوئے گا کہ مومن بندیاں نوں بھی تھوڑا تھوڑا پسینہ ہوئے گا، تے حساب کتاب شروع نہیں ہو رہا۔ لوگ بڑے پریشان نے۔ چند مومن اکٹھے ہو کے آپس مشورہ کرنگے بے کی کرنا چاہیے، تے اس نتیجے چ پہنچن گے کہ سب نالوں اچھی جماعت اگر دنیا تے اللہ سبحانہ و تعالیٰ نے بھیجی تے وہ انبیاء دی جماعت تے نبیاں کول جانے، نبی رب نال گل کر سکدے نے تے اللہ پاک ساڈا حساب کتاب شروع کر دین، تے سارے اکٹھے ہو کے ساریاں تو پہلوں بابا جی آدم علیہ السلام کول جان، ساریاں تو پہلوں۔ تے اصل دے اندر حساب کتاب تا شروع ہونا ہے کائنات دے سردار نبی، انہاں دے آکھن تو شروع ہونا ہے۔ تے آپ نے مقام محمود تے جا کے آکھنا ہے۔ کیڑا مقام محمود؟ اللہ نے قرآن چ تذکرہ فرمایا، اللہ پاک فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اللہ پاک فرماندے نے سونیا محبوبہ رات نو اٹھ کے تہجد پڑھیا کرو، تہجد پڑھنا تہاڈا کام ہے۔ رات نو اٹھ کے تہجد دی نماز پابندی دے نال پڑھنا سونیا محبوبہ تہاڈا کام ہے، تے مقام محمود تانوں عطا کر دینا میں رب رحمان دا کام ہے۔ کائنات دے سردار نبی نوں اللہ پاک نے مقام محمود عطا فرما دینا ہے۔
مومن ساریاں تو پہلوں بابا جی آدم علیہ السلام کول جان گے۔ اللہ پاک نے بڑا پیارا نقشہ بیان کیتا ہے۔ آدم پیغمبر نو جا کے کہیں گے فَيَأْتُونَ آدَمَ، حضرت آدم پیغمبر نو آ کے کہیں گے بابا جی اللہ پاک نے خَلَقْتُهُ بِيَدَيَّ، آپ دے ہتھاں نال گن گن کے تانوں بنایا ہے۔ اللہ پاک نے دنیا کائنات دی ہر چیز اللہ پاک نے کن کہہ کے بنائی، پر جدوں انسان دی واری آئی، حضرت آدم پیغمبر دی واری آئی، اللہ پاک نے آپ دے ہتھاں نال مٹی گوئی، آپ دے ہتھاں دے نال حضرت آدم علیہ السلام دا جسم تیار کیتا، نقشہ پورا بنایا۔ اللہ پاک نے نک بابا جی آدم علیہ السلام دا بنایا، اللہ پاک نے اکھاں بابا جی آدم پیغمبر دیاں بنائیاں، کان بنائے، چہرے دا سونی شکل اللہ نے بنائی۔ لوگ کہندے نے بابا جی اللہ پاک نے تانوں آپ دے ہتھاں دے نال بنایا، خلقتہ بیدیّ، اللہ پاک نوں تواڈے نال پیار نہ سی، انسانیت دا آغاز ہی تواڈے تو کیتا ہے، تے بابا جی اللہ اگے اج التجا کر دیو، اللہ اگے سفارش کر دیو نا، اللہ پاک حساب کتاب شروع کر دین۔ لوگ بڑے پریشان نے، حضرت آدم پیغمبر فرمان گے لست ہناکا، لوگوں میں اللہ پاک دی اجازت تو بغیر ایک دانہ کھا چکیا سام، ایک دانہ اللہ دی اجازت تو بغیر کھادا سی، میں ایک کیویں منہ آپ دے رب دے دربار دے اندر لے کے چلا جاواں؟ جے میرے رب نے مینوں پوچھ لیا آدم تو تا ایک دانے تے میری گل نہ منی، تے میں آپ دے رب نوں کی جواب دیاں گا؟ میں نہیں جا سکدا۔ بابا جی پھر کندے کول جانے؟ حضرت آدم پیغمبر فرماندے نے تسی نوح علیہ السلام کول چلے جاؤ۔ لوگ اکٹھے ہو کے حضرت نوح پیغمبر کول چلے جان گے۔ حضرت جی اللہ پاک نے تانوں آدم ثانی بنا دیتا ہے، تواڈے تو اللہ پاک نے دوبارہ جناب زمین دا انسانیت دا آغاز کیتا سی۔ حضرت نوح پیغمبر فرمان گے گل کرو، گل کیے؟ لوگ کہیں گے حضرت صاحب اللہ پاک اگے التجا کر دیو کہ اللہ سونیا حساب کتاب شروع کر دیو۔ لوگ بڑے پریشان نے۔ حضرت نوح علیہ السلام فرمان گے لوگوں میں آپ دے مشرک بیٹے دی اللہ دے ہاں سفارش کر بیٹھا سام، میرا مشرک بیٹا اللہ پاک نے مینوں آرڈر دیتا اے میرے نبی نو کشتی تیار کرنا، کشتی دے اندر جانوراں دی ہر جنس تو سوار کر سکنا ہے، انسان سوار کر سکنا ہے، لیکن جانور بندر جناب تو آپ دی کشتی دے اندر سوار کر سکنا ہے، گدھا تیری کشتی دے اندر سوار ہو جائے، سور خنزیر تیری کشتی دے اندر سوار ہو سکتا ہے، پر تیری بیوی تے تیرا بیٹا اس کشتی دے اندر سوار نہیں ہو سکتا۔ حضرت نوح پیغمبر نے پتر نو آکھیا پترا چڑھ جا، پترا چڑھ جا کشتی تے۔ پتر کہندا ہے ابا تو تا کشتی چ بہ کے بچنا چاہنا ہے، میرے جدو پانی آیا میں پہاڑی دے اتے چڑھ جاواں گا، میں درختاں دا جناب سہارا لے لاں گا۔ حضرت نوح پیغمبر فرماندے نے میرے پتر اج جندے تے رب نے رحم کیتا اوہی بندہ بچ سکدا ہے، ہور تا کوئی بچ نہیں سکدا۔ پر پتر نو گل سمجھ اندر کوئی نہیں آئی، جدو گل گل تک پانی آیا پتر ڈبکیاں کھان لگا۔ حضرت نوح پیغمبر علیہ السلام کہندے نے اللہ سونیا میرا پتر ڈوبدا پیا آئی، میرے پتر نو بچا لے۔ اللہ پاک فرماندے نے اے میرے نبی نو جے ہن دوبارہ پتر دا نام لیا تے اسی نبیاں دی لسٹ دے اندروں تینوں خارج فرما دیاں گے۔ نوح پیغمبر کہندے نے
میں پتر دی مشرق پتر دی سفارش کیتی سی تے مینوں ادوں جھڑکاں پی گئیاں متا اج میں اللہ دے دربار چ جاواں تے میرا رب مینوں کی آکھے گا؟ کیوں جی ایسی اولاد دا کی کرنا ہے جیڑی اولاد نبی نو رب کولوں جھڑکاں پوا دے۔ اللہ نے ایک صالح اولاد عطا فرمائے جنہ دی اولاد ہے اللہ ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنائے تے حضرت پھر کتھے جانے؟ حضرت نو پیغمبر فرمان دینے تسی ابراہیم علیہ السلام کول چلے جاؤ۔ لوگ ابراہیم پیغمبر کول چلے جان گے جنہ دی لڑی دے اندر اللہ پاک نے 80,000 کموں پیش نبی پیدا فرمائے۔ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے کول آ گئے نے۔ مومن کہندے نے حضرت صاحب اللہ دے دربار چ سفارش کر دیو۔ ابراہیم پیغمبر فرماندے نے میں دنیا تے ایسیاں 3 گلاں کیتیاں جنہ دی جھوٹ دے نال تشبیہ دتی جا سکتی ہے۔ جھوٹ تا نہیں سی پر جھوٹ دے مشابہ سی۔ کیڑیاں کیڑیاں گلاں؟ حضرت ابراہیم پیغمبر نو قوم والے کہن لگے ابراہیم چل ساڈے نال میلے تے چلنا۔ ابراہیم کہندے نے میری طبیعت خراب ہے میں میلے تے کوئی نہیں جانا، پر طبیعت کوئی نہیں سی خراب۔ حضرت ابراہیم پیغمبر فرماندے نے میں آپ دی بیوی نو لے کے جا رہا ہوں، رستے دے اندر ایک فرعون نے ڈک لیا۔ اوندا اے قانون سی اگر میاں بیوی آپس دے اندر ہوندے خامد نو ایک قتل کروا دیندا تے جڑی اندی بیوی ہوندی اونوں آپ دے کول رکھ لیندا۔ حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا ہاجرہ میں تے تو اسلامی بھین بھراواں اے بادشاہ نو کہہ دیں اگر اج آپاں قتل ہو گئے تے اس زمین تے رب نو منن والا بندہ ہی کوئی نہیں رہنا۔ کہندے نے میں ایک گل کر دیتی یہ بھی جھوٹ نال تشبیہ دیتی جا سکتی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم پیغمبر علیہ السلام فرماندے نے میں یہ گلاں کیتیاں نے میں اللہ دے دربار چ نہیں جا سکتا۔ حضرت صاحب کتھے جانے؟ موسیٰ پیغمبر کول چلے جاؤ۔ حضرت موسیٰ پیغمبر فرمان گے میں تا جلالی طبیعت دا بندہ ساں، سخت طبیعت دا بندہ ساں۔ ایک بندہ بندے نال لڑائی کر رہا سی میں انہوں چھڑایا انہیں چھڑیا نا میں کسون ماریا ایک کسون دے نالی بندے دی روح پرواز کر گئی سی۔ میرے کولو تا بندہ مر گیا سی اللہ دی مخلوق چو ایک بندہ مر گیا سی میں اللہ دے دربار چ کیڑا منہ لے کے جاواں؟ حضرت جی کتھے جانے؟ عیسیٰ پیغمبر کول چلے جاؤ۔ عیسیٰ پیغمبر فرمان گے لوگاں نے میرے آن تو بعد مینوں تے میری ماں نو رب بنا لیا سی، رب دے نال شریک بنا لیا سی، اس وجہ تو ممی اللہ دے دربار چ حاضر نہیں ہو سکتا۔ پھر کتھے جانے؟ کہندے نے تسی آمنہ دے لال کول چلے جاؤ۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے شان تے مقام عطا فرمایا ہے، کائنات دے سردار نبی نو عطا فرمایا ہے۔ حضرت عیسیٰ پیغمبر دی سن کے لوگ نبی علیہ السلام کو لا جان گے سونیا محبوبہ اللہ پاک نے تواڈے تے تاج پیغمبری دا رکھیا، تانوں خاتم النبیین بنا کے بھیجیا، تانوں سارے نبیاں دا سردار بنا کے بھیجیا۔ سونیا لوگ بڑے پریشان نے، لوگاں دے حق دے اندر اللہ دے سامنے سفارش کر دیو، اللہ پاک حساب کتاب شروع کر دین۔ سونیا محبوبہ 1,00,000 کموں پیش 24,000 نبیاں نے جواب دے دیتا ہے اسی ہن تواڈے کول آئے ہاں۔ میرے محبوب مومنہ دی حالت ویکھ کے فوراً ہاں کر دین گے۔ آپ فرماندے نے جبریل براق لے کے پھر آ جائے گا، میں براق دے اتے بیٹھ کے او مقام محمود جڑا اللہ پاک نے میرے نال وعدہ کیتا ہے اس مقام محمود تے میں چلا جاؤں گا۔ میرے نبی 8 دن تے 7 راتاں سجدے دے اندر ہی پے رہن گے۔ آپ فرماندے نے سجدے دے اندر پے کے میں اللہ پاک دی جڑی تسبیح بیان کراں گا، مینوں اج کوئی نہیں آندی پر اس
اس وقت میرا رب مینوں سکھائے گا میں اللہ دی اینی دیر تسبیح بیان کیتی جاؤں گا سر سجدے چ رکھیا ہوئے گا آپ فرماندے نے میں اللہ پاک دی تسبیح بیان کیتی جاواں گا اینی تسبیح بیان کراں گا کہ 8 دن تے 7 راتاں ہی تسبیح دے اندر گزر جان گیاں میرا تے تہاڈا بھی تے سجدہ ہوندا ہی ہے نا وہ کوئی بابا سی آپ دے پتر نو شیشہ بار بار ویکھ کے کہن لگا پترا محراب نہیں پیندا نمازاں میں بڑیاں پڑھنا پر محراب نہیں پیندا پتر کہن لگا ابا محراب کیویں پوے تو سر تا پونجے لگن ہی نہیں ہو دیندا پٹخ پٹخ سجدے تے جناب سر مارنا تے جناب محراب کیویں پوے محراب تا پیندا اے نک نال لکیراں کڈن کیوں جی سر جو سجدے چ رکھیا ہوئے تے بندہ رب نال گل کرے تانوں پتہ ہے نا دنیا دا قانون بندہ کو غلطی کر بوے کوئی معاملہ خراب ہو جائے بندہ ہاتھ جوڑ کے معافی مانگ رہا ہے بھی بھائی جان مینوں معاف کر دے تے جے انہاں نہ معاف کرے تے بندہ پیراں نوں ہاتھ لاوندا بھی یار مینوں معاف کر دے اور تھوڑا چک جاندا نا پیراں نوں ہاتھ لاون تک جاندا بھئی مینوں معاف کر دے جے پھر بھی کسے پاسے گل نہ جاندی ہوے بندہ آپ دے سر دی پگ لا کے اون دے پیراں چ سٹ دیندا ہے لے بھئی میں آپ دے سر دی پگ تیرے پیراں چ سٹ دیتی آپ دے سر دا لیڑا سٹ دیتا ہن معاف کر دے او بندہ معاف کر دیندا ہے آسمان دا رب کہندا ہے او پگ والا سر تو میرے اگے سٹ دیتا ہے جا جو منگے گا میں تینوں وہی عطا کر دیاں گا اے جے سجدہ اللہ لمے سجدے کرن دی توفیق عطا فرمائے ایتھے تے لمحی رکت ماڑی جو ہو جائے تے سانوں پریشانی بن جاندی تے پھر سجدہ کائنات دے سردار نبی دا ایک صحابی حضرت ربی شادی کوئی نہیں کروان دے میرے نبی دی زیارت ہی کر دے رہندے نے آپ فرمان دے نے ربی مانگ کی مانگنا ہے حضرت ربی کہن دے نے سونیا جنت دے اندر آپ دا گھوانڈ لے دیا گئے آپ فرمان دے نے اے میرا ربی بہتے لمے لمے سجدے تو کریا کر نوافل تو پڑھیا کر رب کولو تینوں میں آپ دا گھوانڈ لے دیاں گا اللہ اکبر اللہ بارگاہ کائنات دے سردار نبی نو اللہ پاک نے دنوں تو بعد فرمان گے سلمہ شیطا سونیا محبوبہ ارفع راسکا سلمہ شیطا سونیا سر سجدیوں چک لو گل کرو کی گل کر دے جے آپ فرمان گے اللہ سونیا آپ دی مخلوق تے رحم فرما دے انہاں دا حساب شروع کر دے گرمی دے اندر لوگ پھج دے جا رہے نے لوکاں تے بڑی مصیبت ٹوٹی کھڑی میرا رب فرمائے گا چل سونیا زمین تے چل تے ممی آ رہے ہیں آپ علیہ السلام زمین تے تشریف لے آنگے فرشتیاں دیاں جماعتاں آ رہیاں ہون گیاں پہلے آسمان دے فرشتے آنگے اینی نور دی لاٹ ہوئے گی لوگ ویکھ کے کہیں گے اللہ پاک دی ذات آ رہی ہے فرشتے کہیں گے سبحان اللہ اللہ پاک دی ذات پاک تے صاف ہے اسی تے اللہ پاک دے فرشتے ہیں سارے اسمانہ دے فرشتے سرا جان گے پھر اللہ پاک دی ذات آئے گی اللہ دے عرشنوں فرشتیاں نے آپ دے موڈیاں تے چکیا ہوئے گا معاشر دے میدان دے اندر آ جان گے اللہ فرمان گے سونیا ان جندی جندی تو سفارش کرتا جائیں گا میں انہاں ساریاں بندیاں نو معاف کر کے جنت الاٹ کر دیاں گا او کیڑے کیڑے بندے نے جنہ دی سفارش کائنات دے سردار نبی فرمان گے سنیا جے تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کیڑے کیڑے بندے دی سفارش فرمان گے آپ فرمان دے نے جیڑا بندہ صبح تے شام میرے تے 10 مرتبہ درود پڑھ دائے میں معاشر دے میدان دے اندر ایسے بندے دی ضرور سفارش فرما دیاں گا
آپ فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن میرے تے کثرت دے نال درود پڑھدا ہے، آپ فرماندے نے ایسے بندے دی بھی میں ضرور قیامت والے دن سفارش کراں گا۔ آپ فرماندے نے جڑے بندے میری زیارت کر لئی اس بندے دی بھی میں ضرور سفارش کراں گا۔ ایک سند ہو رہے سند دا تے مینوں پتہ نہیں، آپ فرماندے نے جیڑا بندہ میری زندگی چ مینوں نہیں ویکھ سکیا بعد دے زمانے دے اندر آیا ہے، او بندہ میری قبر دی زیارت کر لوے، میری قبر دی زیارت کرن دی وجہ کر کے میں قیامت والے دن ایسے بندے دی سفارش فرما دیاں گا۔ جیڑا بندہ مدینے رہ جاندہ ہے، مدینے چلا جاندہ ہے، مدینے دی آب و ہوا انہوں چنگی کوئی نہیں لگ دی، ان دی جناب طبیعت خراب ہو گئی، بیمار ہو گیا ہے، تکلیفہ مصیبتہ مدینے دیاں بہت نے، پر برداشت کرتے اتھے رہ پہندہ ہے۔ آمینہ دلال فرمان دینے ایسے بندے دی بھی میں قیامت والے دن ضرور سفارش فرما دیاں گا۔ کیوں جی اسی بھی پڑھنے ہیں کہ نہیں درود؟ اسی بھی کائنات دے سردار نبی دی زیارت دا شوق رکھنے ہیں کہ نہیں رکھ دے؟ سانوں بھی کو مدینے دا شوق ہے گا کہ نہیں؟ کہ کاروبار دا شوق پیا ہے کہ روزی روٹی دا شوق پیا ہے؟ او پائی جان ایڈے ماڑے حالات ٹیٹ حالات دے اندر بھی اللہ کے جتھے انہا کچھ مانگنا ہے کدی منگیا کر اللہ جی کر دے تیرے کر دی زیارت کر لگا، اللہ مینوں بھی کرا دے زیارت، اللہ سانوں سارے نوں کرا دے، آمین کو اللہ جی کعب دے کر دی زیارت فرما دے۔ اللہ کے تو کوئی مشکل نہیں نا، یہ بندہ سمجھدا بڑی مشکل، دن با دن مشکل تو پیدا خیر ہوندی جاندی ہے نا، پر اللہ دے ہاں کوئی مشکل نہیں۔ اللہ نے کن کہنا تے یکون ہو جانا ہے، اللہ نے ارادہ فرما دیتا تے بندے نے اتھے پہنچ جانا ہے۔ اللہ ساڑھے نصیب دے اندر فرمائے۔ یہ تو ہے وڈی سفارش کائنات دے سردار پیغمبر دی شفاعت کبرا، وڈی سفارش تے چھوٹی سفارش اللہ پاک اجازت دین دے لوگانوں کہ لے بھئی تم بھی سفارش کر، پر ساریاں تو پہلی جڑی سفارش ہونی ہو کائنات دے سردار نبی۔ اس تو علاوہ آج جنہیں بھی دنیا تے ہون کسبل مار دے پھر دے نے نا، او فلاں پیر صاحب بڑے بڑے نے، فلاں بزرگ بڑا بڑا ہے جی، ولیاں دی لڑی ہے، انہوں نے بڑے چلے کٹے نے جی، انہوں دی گدی بڑی دوروں چل دی آندی ہے، بڑا خاندان سارے دا سارا ہی ولیاں دا۔ او پائی جان ہوتے کسے دا بھی پر نہیں چلنا، ہوتے کسے دا بھی وس نہیں چلنا، اگر ہوتے اللہ نے مقام دینا تے کائنات دے سردار نبی نو عطا فرمانا ہے۔ اس وجہ تو میرے محبوب نال سچا پیار کر، اور کیڑا بندہ ہے جنہوں اللہ پاک آپ خود اجازت دیں گے، اللہ پاک دے عرش دے پاویاں دے کول، اللہ پاک دے عرش دے پاویاں دے کول نابالغ بچے چھوٹے چھوٹے بچے بیٹھے ہوئے ہوں گے، اللہ پاک فرمان گے جاؤ بچے ہو جنت دے اندر چلے جاؤ، تو اڈا تا گناہ ہی کوئی نہیں، تو تسی تا میریاں نا فرمانیاں ہی کوئی نہیں کیتیاں، تسی تا معصوم جے۔ بچے کہیں گے اللہ سونیا اسی انی دیر تک جنت دے اندر کوئی نہیں ہو جانا جنی دیر تک ساڑھے ماپیانوں ساڑھے نال نہ بھیجے گا۔ اللہ ماپیانوں نال بھیج دے گا انہاں دے، اے بچے سفارش کر کے آپ دے ماپیانوں نال لے جان گے۔ اور کون سفارش کرے گا؟ حاجی صاحب جنہاں نے حج کیتا ہے، اللہ پاک فرمان گے حاجی صاحب اے لوگ جڑے دنیا دے لوگ سن، اے پیسے لا لا کے آپ دا کاروبار ودائی جا رہے سن، آپ دا بینک بیلنس ودائی جا رہے سن، پر تینوں بینک بیلنس نال نہیں سی، تو ساڑھے گھر دا حج کیتا ہے انہیں پیسے جمع کر کے، تو بڑی تگو دو کی تھی، سانو تیرا حج نہ پیارا لگا ہے، 400 بندے دی تو سفارش کر دے سی انہاں سارے انو جنت عطا فرما دیاں گے۔ حاجی صاحب ہونا، حاجی صاحب کیوں جی حاجی صاحب ہون، یہ نام ہے کتے حج کیتا ہوئے پر ساری مخلوق ہوندے تو تانگ ہوئے۔ مولانا منظور احمد صاحب شیر پاکستان دے نام تو جنہاں نو جانیا جاندہ ہے، اللہ انہوں نے صحت ایمان والی زندگی عطا فرمائے۔ ولی اللہ شخص نے
حضرت فرمایا کر دیں لطیفہ ایک سنایا کر دیں تو پتہ بھی لطیفے بڑے سنا دیں لطیفہ سنایا کر دیں کو حاجی صاحب جا رہے سن تے کوئی بی بی وہ پنڈ بن کے بالن دی بیٹھی انہیں آواز دیتی بھی لالا پنڈ چکائیں انہیں نہ خیال کیتا انہیں آکھیا ویرا پنڈ چکائی انہیں نہ خیال کیتا بڑیاں آوازاں دیتیاں اینڈ تے جدو انہیں ویکھیا نا بھی یہ تا کسے پاسے نہیں آندا انہیں آکھیا حاجی صاحب پنڈ چکایا جے یہ دوبارہ بھج کے آ گیا تے ہاتھ لان لگا انہیں ہاتھ لاون تو پہلوں کہندا اے مینوں تو اے دس بھی تینوں حاجی کنے دسیا بھی میں حاجی صاحب انہیں کہا بھی میں دل چ سوچیا بھی جڑا ایڈا سخت دل ہے وہ حاجی ہو سکتا ہے اے یا حاجی نہیں ہونا چاہیے حج ہووے اللہ جاندا جے حج کرنا بھی مشکل ہے تے نبھانا بھی مشکل ہے جی میں کہندے نا حافظ صاحب حفظ کرنا بھی مشکل ہے تے حفظ نو یاد رکھنا اسی طرح حج کرنا بھی مشکل ہے تے حج تے پکیاں رہنا بھی مشکل ہے اللہ سانو حج کرا بھی دے تے حاجیاں نو اندے تے قائم رہن دی بھی توفیق عطا فرمائے جڑے حافظ صاحب نے اللہ پاک انہاں نو آپ دے دربار دے اندر بلا لین گے اللہ فرمان گے حافظ صاحب تو بڑی محنت کیتی میرے قرآن دی خاطر تو بڑیاں تکلیفاں مصیبتاں برداشت کیتیاں بڑیاں مصیبتاں دا سامنا کر دیا ہویا لوگ تا دنیا دا علم پڑھ دے سن پر تو میرے قرآن دا علم پڑھ دا رہے جا آپ دی برادری دے اندروں 10 بندیاں دی تو سفارش کر دے جنت میں عطا فرما دیاں گا شہید آ جائے گا اللہ پاک فرمان گے اے میرے شہید تو میری خاطر آپ دی جان دی بادی دے دیتی لوگ تا دنیا بنا دے رہ گئے بنگلے کوٹھیاں بنا دے رہ گئے لوگ تا دنیا ہی کما دے رہ گئے پر تو ان دی پرواہی کوئی نہیں کیتی تو ساڑھے رستے دے اندر آپ دا مال بھی لا دیتا جان دی بادی بھی دے دیتی تیری برادری دے اندروں 70 بندے ایسے جنہ دے چلان جہنم والے کٹے جا چکے نے اللہ فرماندے نے اونا دی سفارش تو کر دے میں رب رحمان انہاں 17 بندیاں نو جنت دا داخلہ نصیب فرما دیاں گا مولانا صاحب آگئے نے عالم صاحب آگئے نے اللہ پاک فرمان گے آپ دے مقتدیاں دی تو سفارش کر لائے مقتدیاں دی سفارش کی جا رہی ہے مؤذن بندہ آگیا اللہ فرمان گے تمہیں آپ دے برادری والے جڑے تیری اذانہ سن سن کے مسجداں چاہ دے رہے انہاں بندیاں دی جندی جندی تو سفارش کردہ جائیں گا اللہ پاک فرمان گے میں انہاں نو جنت عطا فرما دیاں گا اور جنت تا اس دن کسی نو پانی پلایا ہویا نا پانی اس پانی پلائے تے بھی جنت لبنی جائے پر نیت ہوئے کہ یار میں نو پانی پلایا اللہ سونیا میں نو پانی پلایا صرف جنت لین واسطے تو انہوں پتہ نا بھی بندہ ایک کلمہ پڑھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے سچے دل نال پڑھ دے سچے دل نال قیامت والے دن اندے کل نیکیاں ہی کوئی نہیں گناہ ہی گناہ نے نیکیاں ہے کوئی نہیں فرشتے اللہ دے دربار چلائیں گے اللہ سونے آج جڑا تیرا بندہ ہے نا اندے کول تاں گناہ ہی گناہ نے نیکیاں ہے ہی کوئی نہیں اللہ فرمان گے اچھا فلاں جگہ تے نا ایک چھوٹا جنہ کاغذ پہ ہے انہوں لے کے آؤ فرشتے انہوں لے کے آنگے اللہ سونے کی کرنا ہے فرمایا انہوں نیکیاں لے پڑھ لے چ رکھ دو جدو چھوٹا جنہ کاغذ رکھیا جائے گا تے نیکیاں والا چھابا تھلے ڈگ پے گا گناہاں والا چھابا چکیا جائے گا ایک ہی چیز اللہ فرمان گے انہیں سچے دلوں پڑھیا سی لا الہ الا اللہ تے سانو اندہ ایک پسند ہی نہ آیا ہے کہ اسی وہ ٹکڑا سنبھال کے رکھے ان دی وجہ کر کے اسی جنت الاٹ فرما دیتی ہے لوگ جہنم دے اندر ساڑ بال رہے ہوں گے جہنمی جہنم دے اندر چلے گئے جنتی جنت دے اندر جا رہے نے جہنمی جہنم نو جا رہے نے
ایک بندے نو لجایا جا رہا ہے، انہیں اگے ویکھیا او ایسے پاسے ویکھدا کوئی بندہ نظر آوے، انہیں ویکھیا ایک مولانا صاحب جا رہے نے، او جلدی فرشتیاں نو کہدا مینوں اون دے کول لے جاؤ، فرشتے اون دے کول لے جان گے، او جا کے کہے گا حضرت صاحب مینوں سیانیاں جے کہ نہیں سیانیاں، او کہیں گے بھائی جان میں تا تینوں کو نہیں سیانیاں، کہے گا حضرت صاحب میں دنیا تے تانوں ایک دن مسواک دتی سی، میں مسواک تانوں دتی سی، او کر کے تسی نماز پڑھی، او کر کے قرآن پڑھ دے رہ جے، اج میرا چلان جہنم والے کٹیا گیا ہے، میری اللہ کے سفارش کر دیو۔ اللہ اکبر اللہ، مولانا صاحب سفارش کرن گے، اللہ پاک صرف مسواک دی وجہ کر کے بندے نو جنت الاٹ فرما دیں گے، او پانی پلان دی وجہ کر کے بھی رب جنت بندیاں نو دے گا۔ گل مک دی مقام ویر سونیا، او دن آنا ہی آنا ہے، چاہے جو مردی کر لئیے، اسی آخر رب دے دربار سے جانا ہی جانا ہے، جنہ مردی وڈا جگیردار بندہ ہوئے، جنہ مردی وڈا نیک آدمی کیوں نہ ہوئے، چاہے برائے نیک امیر غریب جس طرح مردی لیول دنیا دا جناب جوڑ لو، پر قیامت والے دن سارے آنے ایک صف دے اندر کھڑے ہونا ہی ہونا ہے۔ اس وجہ کر کے اس قیامت دے دن دی آج تو تیاری کر لئیے، اس قیامت دے دن دی تیاری دے اندر سب تو وڈی تیاری ہے کہ اللہ پاک دی مخلوق دے اتے اسی رحم کرنا شروع کر دیں گے۔ آپ دے پراواں نال چنگا سلوک کریے، بہناں نال چنگا سلوک کریے، رشتہ داراں نال چنگا سلوک کریے، سکا بھرا کوئی معاملہ خراب کر ہی بیٹھا ہے نا، انہوں انسان سمجھ کے رب دی مخلوق سمجھ کے ان دا بھلا کریے، آسمان دا رب ان دی وجہ کر کے مینوں تے تانوں انشاءاللہ قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائے گا۔ اللہ مالک کے دعا جو سنایا ہے مولا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔